آیت دی بننی ہے بھار بڑھائی تے جس انہوں سب تو پہلے چونا پہ آئے نا ایک لفظ آکھن لگا دیکھیا ہے میں کی آکھن لگا جس انہوں پہلے پاک دا بھار چونا پہ آئے نا اس مظلومہ دا نا زہرا ہائے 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 پاک ولایت دی آئی چونی نبی دی دینوں پہ گئی آئے کر کے رونا لیا جڑی پیو دے سامنے میں چوکھی دیر نہیں کھلوں دی اللہ جانے وہ کمیں ٹور ٹور کے رون دی آئی سیدہ پاک تو بعد امیر المومنین دی خود جڑی زندگی وہ تجھے تصور بھی نہیں کر سکتے جڑی گزاری امیر المومنین نے امیر المومنین تو بعد جڑا سب تو بڑا صدمہ ہویا نا اس ویڑے ویچ وہ بھینا ہر وقت بھینا تے بھیرا ہر وقت حفاظت کر دیا حسن مجتبہ دی تے لوگاں بڑی دشمنی آئی حسن نال میں پہلا لفظ دوسرے عشرے دی دوسری مجلس دا پہلا لفظ مصائب دا کھڑ لگا بندیاں دا بڑا حسد آیا حسن نال چکے حسن دی تصویر محمد عربی نال مل دیا آئے کر کے رونا لیا حسن آ جانا تے لگدا محمد مصطفیٰ آگئے آئے ہائے حسن مجتبہ نال خلافت واسطے لڑنا لیا طاقتاں او جدو اپنیاں ساریاں گلاں کر لیندے ہیں تے صرف حسن مجتبہ دا آ جانا سینہ مبارک تک شبیہاً امام حسن مجتبہ تاریخ اچھ لکھیا ہے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شیعہ سنی جوانہ اور حسن مجتبہ نال کی ہویا کیڑی اوکھی زندگی گزاری نبی دے سلال تیاری تو سن دے ہو کہ تیاری وچ کی ہویا کہ میں وطن توں دریاں لی دیاں دھیاں لیکن نوجوان نسل مسلمانوں یاد رکھنا پوسی بے جس حسین تو پہلے اوکھے دن مدینے سے گزارے نا اس مظلوم دا نا حسن ہے میں ایک لفظ آکھاں حسین جنگل اچ غریب ہویا ہے حسن وطن تے غریب ہویا ہے اللہ تیری ہائے قبول فرماوے آ میرا مولا انہاں دی ہائے قبول فرما چل اپنے غم میں چنروں میں میری دعا ہے سارے واسطے اور میں دو چار دن تو سوچ رہا مدت گزری ہے اگر تیاری دیاں دو ترے مجلساں پڑھیاں جا سکتی ہیں مظلوم کربلا دی اس معاملے وچ تو حسن مجتبہ دی بھی شہادت اے ان نہیں دکھاں وچ جوانوں جڑے کربلا تو پہلے ہوئے سب تو بڑا دکھ ہے زہرا دا زخمی پاسا اشارہ میں کرنا ہے تہائی چکوال علیہ کر دیئے پاسا بھول گیا بھیڑا نو جدہ بھیرا دے میت چ لگے ہوئے دیر بیٹھے میری شام دی تکی ہوئی شاہد انہاں دی ہائے قبول کربلا تک سوکھے نہیں پہنچے مسلمان جی ہائے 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 بابا جی پہ فرمیندن وسیم عباس حسین نال 72 ہن تسئی کہاں تو بابا جی میں آکھیا اے او مظلوم میں جڑا وطن تے غریب ہے تے پال نان وش دیاں بہنا آلیہ حسن مجتبہ دے لباس دی مشتاق آئی چہرے دی عاشق آئی دعا بھراواں دے جے تے منہ نہ ویکھیا نکاح وچ شرط لکھوائی یا پاک سین نے بھئی اماں دی جوڑی دی زیارت روز علی دی دھی کر سی آئے کر کے رونا لیا جے آنکھیں تو میں تینوں ونڈ کر دے وہاں عباس تے گھوڑے تے بہن دی عاشق آئی بھلا آئے کر کے رونا لیا حسین مظلوم دے چہرے دی عاشق آئی لال الہائے تے گواہ ہو جاوے حسن امیر دے لباس دی عاشق آئی سنی جوانوں شیعہ جوانوں کرو سوال سارے رو کیوں پہ جس دے گھوڑے تے چڑھن دی عاشق آئی ان بین بازویں دے نامارے مرحبا اللہ تری ہائے قبول فرماوے با حسین دی راضی ہوئی
دے بین بازوانو عباس نے لہندہ ویکھیا تے جس دے چہرے دی عاشقائی آکھ دے ماں لفظ آکھ دے ماں او صبح دے ٹائم گھرانو چھوڑ کے اولاد نار رلا کے تے مٹی تے آکے بہنا لی قوم مٹی تے بہنا لے عزادارو جس دے منہ بغیر زینب دا دے نہیں نہ چڑھ دا اون دے لاش لب دیاں کارہائے جیدہ وڈا مسائب ہے اون دا جنازہ لب دیاں چکوال دی نگریے ہاتھ این اشارہ نہیں بڑھدا اس دے لاش لب دیاں اور میری ماتمی نال گالے تے جدو جنازہ لب لیا تے سیر نال گویا اور سجاد نوا دیئے مینو لب دے مینو شبیر مینو لب دے نسل آباد تیری نسل آباد روے عزادارہ میں دعا دے کے جا رہا حسن مجتبہ دے لباس دے مستاق جس دے لباس دے مستاق اس دے کفنی چو تیر چھکے اوہ میں صدق و جاواں ہو سکتا سی حضرت انہوں محمد دی شہادت پڑھئے انشاءاللہ نوجوانہ دی مرضی ہے میرا بھی دل لے پڑھئے تو اس دستے ہو سکتا ہے آج علی مجلس پھر اسی تیاری دی پڑھاں گے اور انشاءاللہ کل تو ہو سکتا ہے حضرت مسلم بن عقیل علیہ السلام تاکہ انہوں محمد دا پرسہ بھی ہوئے تو امام حسن دا بھی ایک جملہ دلتا ہی کہ میں اس عشرے میں پوری شہادت پڑھا مولا دی آئے کر کے رونا لیا چکے کربلا دی نہیں ویچے حسین دے پہنچن تائیں انہا 72 دفعہ زہر دیتی ہے یسر اللہ بھائی تیری ہائے قبول کرے او حسین دے رونا لیا اخیر تے ماں زہرا دی قبر تے منہ جرات واندی پئیے تے ماں دی قبر تے منہ رکھ گیا دے اماں آجو لوری سنانا جڑی بچپن ہے اماں ویک تیرے امیر پتر دا حال کی ہو گیا اللہ تو رہائے قبول فرماوے سلام نے گھر بچ رہا آئے کر کرو آنا لیا جدو 70 تیر جنازہ امام حسن مجتبات لگین وین بھی کردہ ماتم بھی پڑھدہ تاکہ اہل سنت جوان شیعہ جوان سمجھو کہ ہوندہ کی رہا ہے ایک دے وچ وطن نہیں چھٹیا شبیر توں اینا تیر مارے تان بھئی حسن نال حسین بھی مر جاوے لیکن بنو ہاشم نے جوان نو تیر جھل لے ہائے کر کرونا لے آتے امن دی جا مدینہ سمجھ کے چپ رہ گئے حسین ابن علی ہائے کر عباس جے بھیرا دے ہوندے جدوں بھیرا دا جنازہ اے واحد جنازہ آل محمد دا کدی سنے قبرستان نہ تو جنازے آئے ہون کدی سنے کسے بھین بھیرا نو 2 واری کفن پوایا تیری ہائے وے کہ میرا دل جملہ پورا پڑھا جدو بھیرا نو 2 کفن پوایا تے اتے 70 تیر چھکے ہائے کر کے رونا لیا بھیرا دا جنازہ ٹور کے پاکا لیا برکا پا لیا تے رو کے پیا دی اممہ فضا میرے نال آج میں نانے نال گل کرنی ہے کتنا ماتم ہونا ہے میں نہیں جاندہ نانے دی قبر تے سر مار کے پیا دی نانا بچپن تو سن دی آئیاں حسن امیرے بچپن تو سن دی آئیاں حسین غریبے نانا اٹھ قبر جو تے 10 مہینوں جے امیر دے جنازے دی حالت ہے چلاؤ سال بعد اپنا جے امیر دے جنازے سونے لگ دیو جواب نوکرہ شریف بابا لکھوری آکھا جے امیر دے جنازے دی حالت ہے تے میرے غریب دے جنازے غریب دے جنازے دی کی حالت آئی جدو بہن آئی 9 جات بھیرا تقسیم ہائے ہائے جتنے تیران حسن مجتبان لگے اتنے ٹکڑے آنے حسین حسن مجتبہ دی بہن کرا حسن مجتبہ دی شہادت بعد مسلمانہ تو یقین
اٹھ کے علی دیا تھی ہون ایک پل نہیں وسدی حسین تو ایک پل نہیں وسدی حسین تو ہر دن دی خبر ہر رات دی خبر ہر پل دی خبر عباس دا ذمہ لایا ہے عباس مسلم سجاد اکبر اون محمد انفیاء علی دے پتر حفاظت رکھے آئے جگ دشمن حسین دا آئے کر کے رونا لے آتے بی بی پاک حسین دا چہرہ ویک کے نہ سمجھ جان دی آئی بھی آج حسین رننا ہویا ہے آئے کرنا لیا رجب دے آخری دے ہاڑے نہیں تے حسین بہن دے سامنے رننا ہے ٹھڈا سا بھر کے پہ یاد یہ نانا یاد آیا ہے ماں یاد آئی ہے حسن یاد آیا ہے میں نو اداس میں تیرے نہ رل کے رواں ماں دے پاس سے نو رونا ہے بابے دی ضرب نو رونا ہے یا حسن دے تیرہ نو رونا ہے آئے کرنا لیا اٹھ کھلوتی ہے زمین تجھے دا حسین فرمایا ہے یزید دا خط آیا ہے تو میں دربار جا رہا ہوئے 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 سادات دی موجودگی ویچ میں اشارہ کرنا چاہنا یزید خط دا نہ آیا ہے زینب چادر سنبھالیے ہو گئی میری مجلس ہو گئی میری مجلس اللہ آئے قبول کرے تمہیں سمجھ آئیے اشارے دی ٹھنڈا سا بھر کے پیا دیئے لیلا رباب ہے فرمایا وسن دے موسم گزر گئے فرمایا شبیر کلیاں تا دربار ہے وہ دربار ہے جتھے اممہ 4 گھنٹے وہ لوگ ہیں جن حسن مجتبہ دے جنازے تے تیر تنہا نہیں ونجن دیں دی جوانانے بنو ہاشم آندے رہن لیکن رو کے پیادی شبیر حسن دے جنازے تے تیر بختہ میں چلی جے بابے دی شہادت اممہ زہرا دا شکستہ پہلو اے آلیہ نے نہیں بھلدا فرمائے تنہا نہیں بھیرات جاندہ ہے تے بہن جان نہیں دین دی تے دامن چاہتے تے سب تو پہلے نگاہ پہ یہ مسلم تھے ٹھڈا سا بھر کے پہ یادیے بڑا جریے پر جے تھوڑے فرمائے بہنوں ویکنا سجاد بھی آگے فرمائے علیے پر جے تھوڑے ویکنا محمد انفیاء آگے فرمائے بھی علیے پر تھوڑے ہائے کرنا لیا تے جدا ابوالفضل لباس آمدہ استقبال کرو سارے اس پاک نام داشرے دے اندر المحلے دا مووے تھی گئی ہے بھیرا دا دامن ہے رو کے آدھی ہے ہون وینا ہے دا لگا جا میرے پردے آدھا زامن آ گیا بڑے مانا نبی دیا دیا انشاءاللہ مان قائم روے علی دی دھیدہ لکھوری آقا میرا بھی عباس غور نال ویک بے داغ دین دی پہیاں تے بے داغ لیسا ہاتھ بن کیا دا ایک وعدہ کرو ایو گل ہر میدان اج کرسو ہائے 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 حضرت امام حسین ہائے کر کے رونا لے باہر ٹرین بھرا نالن گلی دا موڑ بلائے حسین فرمائے میرا وعدہ ہے میں تنہا آسا میرے نال کوئی ویر نہ ہو سی کون بولے حسین دے سامنے جگ دشمن فرمایا ہے 4 دیواری دے اندر مرین آلہ حسین نہیں میں چٹے دیں سر دے ساں پتہ لگ سی مارن آلہ کونے مرین آلہ کونے ہائے کر کے رونا لے ہاشمیاں دے چہرے تے خونے لیکن ادب حسین ہر کوئی خاموش ہے سارے ویر رگین حسین قدم چاہے عباس نہ لے شبیر دعا چاہے غازی نہ لے تریے قدم تے حسین فرمایا عباس تو نہیں رکیا ٹھنڈا چاہ بھر کیا دے مولا میں کوئی ویرہ میں تو تیرا نوکرہ اے کوئی علماء لے دا نوکر تو کرسی دے کمی میں تیری گاڑ پچھے کھلوسا مسلمانہ نو مطا لگ سی جڑا کرسی تے ہو سردار ہے جڑا گاڑ وغیرے ہو نوکر ہے ہر ازادار دی ڈھا سننا چاہنا بھیرا دا منہ چون کے حسین فرمیندے نباس کدی نوکران دے کپڑے بھی زہرا سیتے مرحبا رسل آباد چکوال دی ازاداری آباد جتھو جتھو آیا ازادار ہو آباد شاءاللہ
کدی نہ روو دنیا دے کسے غم میں امام علی مقام واپس ولے پہلا وین کریے بلند ترین اعلان ہمیشہ زمانے یاد رکھن گے فرمائے مجھ جیسا ہائے ہائے تجھ جیسے کی بیعت نہیں کر سکتا فرمایا یزید جیسے فاسق و فاجر کی بیعت کر کے حسین آئندہ آنے والی نسلوں کے لیے ظلمت کے دروازے نہیں کھول سکتا اے تاریخ لکھو ہے جملہ واپس ولین بی بی انو انتظار جتنی دیر نہیں ولے اتنی دیر کھلوتی رہی ہے علی دی ہائے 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 اوئے میں صدقے جتنی دیر ہائے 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 کی پرانا جی باندے کل کسے ذاکر پڑے ہے گھر بے کے امن دے دور دے ویچ کیتا لکھا بھین بھرائے بھئی کتنا خرچہ دین تے مینو دس ہے چار زہرائے استقبال کر دیو مصائب دا ہاتھ کامب گیا جس دم لکھن لگا شاہ بھین دی بات ردائے بی بی آدھیے میری لکھ پیشی دربار دے وچ جی میں بچ رہی دین بچا آئے آئے رو لائے زندگی دا کوئی پتہ نہیں آج آگئی قافلہ حسین دا کربلا دے بچے تھے اوہ میں صدقے ہو جاواں رونا لیا قیامت دا منظر ہے فرمایا باب جائی حضرت عبداللہ جے تک اجازت نہ دے میں ٹھڈا سا بھر کے پیا دی اتنی دیر نے ولیا میں کھلی رہی ہوں جتنی دیر میں نہ ہوا میرا انتظار کرے میری ماں دبوہ بند نہ کری حسین فرمایا تے جے آمنے ڈھیر ڈھل ہو جاوے نا تے سمجھی بہن مر گئی ہے آئے کر کے رونا لیا ٹردی آئیے رئیس عرب دی نو آئی رئیس کائنات دی دھی آئی اپنی حویلی دے اندر میری شین آئیے نگاہ پہیے تو حضرت عبداللہ سجے کھبے دھیاں ہائے کر کے رونا لیا روندی آئیے ٹردی آئیے کڈان رونا لی ہوئے میں صدقے ہواں جی میں عبداللہ دی نگاہ پہیے نا ہائے ہائے تڑپ کے اٹھے تے ٹھنڈا سا بھر کیا دن عباس تے جی دیں سارے ہائے کرو میں بیٹھ کرا عباس تے جی دیں کہیں روایا بی بی آدیان دا بابا حسین تریا ویندہ ہے بی بی آدیان دا بابا حسین دا رہوار تیار ہے آئے کر کے رونا لیا چھڑا سا بھر کیا دینا لیا میں جوڑی نال دینا ادبان کے آدیان دا بابا جنان دی تیرے ویڑے آئیا میں کچھ نہیں گیا زہرا جائی ماں دی دھیاں آج پہ منگ دیاں سامان بنی دے ویکھائیاں ہے وچ ویڑے اپنی ماں دے پہ وارو واری بند ہون دینا میرے پیکیاں دے دروازے تڑپ کیا دیئے جے دے میں اجازت چھوڑ کے دیا لگی ونیانا بھرا دے کو مجلس نے تیاری دی راج کے لویا ہے ٹھنڈا سا بھر کیا دیئے میری باج حسین دے نہیں نبدے رب کھول اپنی او میرا ویر اللہ پرسہ قبول کرے تیرا اللہ پاک پرسہ قبول کرے ماں حسین دی راضی ہوئے رو رو کیا دیئے سامان بنی دے ویکھائیاں ہے وچ وہرے اپنی ماں دے بی بی فرمایا
آلیا جا کر جا میں راضیا مگر میں منات کرے نا میں پوری دنیا دا ذمہ دارا عراق ونجے میری جاگیر ایران ونجے میری جاگیر مصر ونجے میری جاگیر ٹھٹا سا بھر کیا دے دعا مگدہ شاءاللہ شامنا آئے آئے واہ سجدہ پڑھا جگرہ بی بی آدھی شام لکھ دے میں شام رلنا آئے کر کے رونا لیا قیامت دا منظرہ علی دی دھی دیوائن ود گائن عبداللہ تڑپ کے آتے نون محمل بہاؤ اٹھاتے سامان رکھو میری مرضی ہے ادھے غلام حسین دیو میں ادھے عالیہ دیو میں ادھیاں کنیزہ حسین دیون ادھیاں عالیہ دیون ایک ٹائم دا کھانا شبیر دیوے ایک ٹائم دا کھانا علی دی دھی دیوے ٹھڈا جا بھر کیا دیئے چاچے جایا اے گلوں نان کری دیئے جنان دے پیکے غریبوں میں بی بی آدھی غازی دی بھینا قربان ہو جاوا قربان ہو جاوا آئے کر کے رونا لیا یعنی اکبر جلدی نال آئے نماں کتنی دیر عبداللہ تڑپ کے آدھن اکبر لا مینو نبی علا چہرہ چما لگا جا باب نواق بیماری کھا گئی ایک واری بھائن دے بہڑے آؤ زینب نو لے بھی جاؤ تالے کوئی راز دی گال کرنی ہے اکبر پیغام دیتا ہے حسین کلا نہیں آیا پھرا نالین کلا نہیں آیا بچرے نالین جی میں بھین دی حویلی ویچ قدم آیا ہے عبداللہ دھیاں دے سر دے ہاتھ رکھے ہے سیادہ دے میریاں دھیاں میرے تے تعظیم واجب ہو گئی گالج بائی با کیا دے حسین میں کچھ دا جتنے زینب نو لمن آئیو کال پہنچا میرا سو ہے کوئی باتم کرنا لا تڑپ کیا دے میں کوئی نہیں بلنا بدنا تے تو سمجھنا مولا خدا راضی خدا راضی خدا راضی اللہ راضی سونے لگ دے ہو ہائے کار کے رونا لے اکبر نو بھیجے آئے سیدہ دے برچی کھاوے سی غازی نو بھیجے آئے سیدہ دے بازو قلم ہو جانے آوازاں دے قاسم نو گلے آئے سیدہ دے جیندے تے گھوڑے بھاجا سے سیدہ دے خیر عبداللہ میں سکتی رلاما اور دے ناگلیاں چلونا ہے حسین ہوتے آئے جتھے سجاد کھڑا گونا سیدہ دے شام دا قیدی بچڑا کرلا کے سیدہ دے شام دا مہاری بچڑا ذرا بابے دے نالا پائے کرنا دیا
ایک بند منظوری آلہ پڑھدا روندہ ہو جاندہ کوئی نقصان ہوئے علی دی دیدہ محمل تیار ہویا بی بیان دیا رہیاں سید بہن دے رہے آئے کرنا لیا جدانی دی دی ٹوری ہے تا منظر عجیبہ آٹھ بیراواں سجیوں کتارا آٹھ بیراواں کھبیوں کتارا بس دی آیا بھیرا بس دے آئیں بی بی پہلا قدم چایا بھیرا تڑپے بی بی دعا قدم چایا امام زمین تے جھڑ پے اجے دریا قدم نہیں چایا حسین محمد دی مہار نبی ہے ہائے کر کے رونا لیا اکبر تیز قدم چا کیا دے بابا زمین کیوں پہ ہر دی ہے سیدہ دے ہوتے ہوئے جنہیں ماں پہ گر دی ہے ماتمی نال گلے اکبر ویکھیا ہے جتوں ماں قدم چاہیں دی ہے عباس ستماں دے نشان گھن دے شفیر کجاوے دی ہے کھڑا ویکھے بھین نوادا سیدہ دے گل قتل میرے تے مقوع دی ہے تیرا قدم نہ باہرہ باولا سیدہ دے تو زینب ہے اون شام آدھنا تینوں ٹران دا ڈا انہا رونا لیا نو بازار بکھا جتھے اوکھیاں ٹریاں لی دیا دھیا